آیا حسی مصطفیٰ کس قدر ہے بنایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشا تے پا جان دے اس قدر ہے بنایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا سارے مل کے پڑھے مصطفیٰ جان دے یا خدا جان دے اور جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے میرا اور میرے اکابرین کا عقیدہ ہے تیسرے مصرے میں جب مصرہ ختم ہو تو جو میرے عقیدے والے بیٹھے ہیں انشاءاللہ دونوں ہاتھ اٹھا کر سبحان اللہ کہیں گے سنیے گا جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے او خدا کملی والے نو روز ادر امتیاں دا سلام سورا جان دے او خدا تکبیر تا جو تخت ختم نبوت عقیدہ حیات النبی عقیدہ حیات النبی علماء دیوبند نعرہ تکبیر جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے موئی دگو تو گوایا دیوا جان دے او خدا کملی والے نو روز ادر امتیاں دا سلام سنا جان دے اس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور جس بھی زلفان جس دی زلفان ولے لیا کے خدا بل کمر ہے پیشانی تے مکھ و زہا جس دی زلفان ولے لیا کے خدا بل کمر ہے پیشانی تے مکھ و زہا نعت خانہ خطیبہ بس وچ نہیں جس دی تعریف قرآن سنا جان دے اس قدر ہے بڑایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور سید دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی ہاتھ اٹھا کر کے یہ سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے دل دی نیا آتا تے ذات ہے بھاویں حبشے چوے کردا غلام وجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے بھاوے حبشے جو ویک دا غلام وجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان
سائیں دے یاراں دا وی شان دسدا ونیا جو صحابہ کا شان سننے کے لیے تیار بیٹھے ہیں دونوں ہاتھ اٹھا کر آخر تک کہیں سبحان اللہ سائیں دے یاراں دا وی شان دسدا ونیا کیویں آقا تے قربان دسدا ونیا بس نبی دے اشارے دیر ہو دیہا سر صحابی تتر میں لٹا جان دائے بس نبی دے اشارے دیر ہو دیہا سر صحابی تتر میں لٹا جان دائے اس قدر ہے بڑایا حسین مصطفیٰ جان دے سارے پڑے مصطفیٰ جان دے یا خدا جان دے اور سائیں دے یاراں دے شکوے کرے دا ودر بس کر دی ہاتھ تو نہیں گیا ایک دفعہ محبت سے کہیں سبحان اللہ میں پڑھا انشاءاللہ مختصر پڑھوں گا آپ اس طرح جو ہے نا آپ کی جو داد ہے مجھے وہ آج مل نہیں رہی آپ جس طرح محبت دیتے ہیں اور محبت کا مطلب یہ ہے کہ آپ سبحان اللہ کہیں آپ کہیں گے نا انشاءاللہ ایک دفعہ محبت سے کہہ دیجئے سبحان اللہ اگر مجھ سے پڑھوانا ہے تو پھر سبحان اللہ کہیں گے سائیں دے یاراں دے شکوے کرے دا ودے جھوٹی تاریخ دے وچ تلے دا ودے سائیں دے یاراں دے شکوے کرے دا ودے جھوٹی تاریخ دے وچ تلے دا ودے او جینو قرآن دے رضا دی سند شان اس دا کوئی چرسی او کیا جان دے جین قرآن دے رے رضا دی سند شان اس دا کوئی چرسی او کیا جان دے اس قدر ہے بڑایا حسین مصطفیٰ جان دے یا خدا جان دے